بابا جی تاجدار چورا شریف فرماندے کہ اسی حج کرن گئے تے ساڑے نال ایک پاکستان دی وڈیری جی مائی پینڈو جی سادہ جی چلی گئی تو مائی جدو کعبے دا طواف کرے نا تے چکر لگا کے آوے تے حجر اسود دے سامنے آوے نا تے مائی استلام کر کے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا، پھر چکر لگا کے آوے تے پھر حجر اسود دے سامنے آوے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا، پھر چکر لگا کے آکھے ربا بخش دے چنگا ہی رہ جائے گا۔ آپ فرما دے جدو سارے ارکان ادا کر لے تے اساں کیا اماں انی دور تو اللہ نے تینوں اپنے گھر بلایا تے او دے ویڑے چکھلو کہ انہوں دھمکیاں لگائی جانی ہیں او نام بخشے تے کی کریں گی؟ تے مائی کعبے وال ویکھ کے رو پئی تے کہنے لگی میں کی کر لینا ہے، میں تے اونج پئی رب نو کہنی ہاں بخش دے چنگا رہ جائے گا، نہیں تے میں مدینے ٹر جانا ہے، ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا، نہیں تے میں مدینے ٹر جانا ہے، کیونکہ ایتھے بخشے نہ بخشے اوتھے تے بخشے ہی بخشے، کیونکہ وعدہ کیتے ولو انہم اذ ظلموا انفسہم جاؤ، ایک کعبہ ہے او کعبے دا بھی کعبہ ہے۔